تاخیر جناب صاحبزادہ محمد اسلم سائی صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم عزتدار تے سخی سدھون والے کسے ول ادار نہیں جان دے کون ادار رہن دے عزتدار تے سخی سدھون والے کسے ول ادار نہیں جان دے تے نظراں نال شفا برتون جڑے بستی وچ بیمار نہیں رہن دے نظراں نال شفا نظران نال شفا ورتون جڑے بستی وچ بیمار نہیں رہن دے رستے وچ او خار نہیں رہن دے تے جیڑے نال اٹھان مسافراں دے تے رستے وچ او خار نہیں رہن دے تے نبی پاک کمی کوئی سرکار نہیں رہن دے تے نبی پاک کو منگیے جو ساقی تے کمی کوئی سرکار نہیں رہن دے کمی کوئی سرکار نہیں حسین ایسا حسین ایسا حسین وکھرا ہی بادشاہ حسین وکھرا اے بادشاہ حسین بجن پاک نے حسین وکھرے بادشاہ حسین وکھرا اے بادشاہ حسین وکھرا اے بادشاہ حسین وکھرا حسین وکھرا اے بادشاہ حسین وکھرا اے شہنشاہ حسین وکھرا
شیر مولا پاک دے بارگاہ اجازت ਫਿਰ ਗਬਰਾਈਦਾ